کر دے، کر دے، سدھی کر دے بئی۔ ہاں، اک واری تے وٹ بوٹ نکل جان گے۔ چاچا نا جی نوائی سی۔ ہاں جی۔ تے اسی ایتھے لگے سی بنھن، چاچا بوٹا کہندا بئی ایہنوں کھلی چھڈ دیو۔ پہلے دن چھڈی اے جی۔ پہلے دن چھڈی، اللہ دے حکم نال نہیں جاندی کدھرے وی، انشاءاللہ اوہ پھردی آ۔ بس منڈیو آ جاؤ تسی اراں، بس ہن ایہنوں کچھ نہ کہو، پھرن دیو، موجاں کرن دیو ایہنوں۔ پچھاں ہو انجم، انجم پچھاں نوں ہو۔ ہاں؟ پچھاں ہو۔ وانساں ول نوں ہو نا، پچھاں نوں وانساں دے نیڑے ہو۔ اک واری اوہدا سرا تاں لوا دے اوتھے۔ لگ گیا سرا، آ ویکھاں۔ ایہہ تاں تیرا لگیا نا، اوہدا نہیں لگیا۔ اوئے، اوہ وی لگ جاؤگا۔ بس چار کو دن بڑے جھاڑو شاڑو دتے اوہنے۔ ہاں۔ پانی شانی ترونکے، جھاڑو جھوڑو دتے۔ ہاں۔ تے پنج چار دن جدوں رہ گئی، فیر اوہ مشک بکریاں دا جیہڑا سی، اوہ نال رل رل گیا۔ ہاں۔ فیر اوہنوں آنوں ہٹ گیا۔ کہندی، دیکھیا، سس نوں کہندی، ماں، میں اینی محنت کری آ، دیکھیا میں ہر شے دا بکریاں دا مشک مارتا۔ اوہنے کہیا، پت تیرا ہی مر گیا، بکریاں دا کی مرنا سی۔ تے اوہ کہندا بئی مینوں کسے نے سدیا بئی بکرے نا پٹھے نہیں کھا رہے، بئی چارو نہیں ہے۔ بتھیرا کچھ پانا گاں ایہدے چھولے چھولے تے کھاندے نہیں۔ اوہ منڈا کہندا میں جا کے نا، منڈا بڑا کاریگر آ، ندیم آ اوہدا ناں۔ اوہ کہندا بئی اوہنوں جا کے دسیا بئی بکرے تیرے سکون چ نہیں ہے۔ سکون چ نہیں۔ ایہناں دے دماغ نوں سکون ہی نہیں۔ جگہ دی وجہ توں۔ تے توں ایہناں دی تھاں سوہنی نہیں بنائی۔ ایہہ دماغ نوں سکون ہوؤگا، بکرے آپے کھان گے۔ اوہ کہندا بئی ہن کی کراں؟ اوہنوں کہیا بئی چار ریڑھیاں پل دیاں لے کے آ۔ اوہ پل ہیٹھاں وچھائی نا، تے بکرے مارن لیٹے، راضی ہوئے۔ اوہ چارو ہو گئے، پٹھے کھان لگ گئے۔ ہاں جی، کی خبراں؟ ایہہ جی چاچا شوکت مغل نہیں؟ ہاں جی۔ اوہدی بیٹی دی شادی اے، اوہدی گنڈھ لے کے آئے۔ بسم اللہ۔ او واہ بئی واہ، واہ بئی واہ، لو جی۔ لو جی، گنڈھ آ گئی۔ ہاں جی، شادی دی گنڈھ آ گئی جی۔ سیانے کہندے بئی بندہ تریا ہووے نا، پہنچ ہی جاندا۔ دیہاڑی تاں لگ گئی، شاماں ہو گئیاں، پر رب خیر سکھ رکھے، سرے لگ گئے۔ آہ بوہا لایا، ایتھوں وڑن نوں تھاں بنائی آ تے ایداں جالی آ چارے پاسے نوں۔ السلام علیکم۔ سیانے کہندے آ بئی توں اڈدے ڈٹھے آ، پھسدے نہیں ڈٹھے۔ بئی جدوں کوئی آپدی منزل تے پہنچ جاندا نا، تے اوہنوں مبارکاں ملدیاں بئی خیری سلامتی پہنچن دیاں۔ جیہڑیاں راہ چ اوہنے قربانیاں دتیاں ہوندیاں، جیہڑے اوہنے گھاٹے کھائے ہوندے آ، اوہدا بھائیوال کوئی وی نہیں بندا۔ جت دے سارے بھائیوال آ، کامیابی دے سارے بھائیوال۔ اوتھے آ کے سارے تھاپڑا دیندے، ہلا شیری دیندے۔ پر راہ چ کنی واری ڈگیا، ایہہ کوئی نہیں گندا۔ کوئی وی کم آ، کوئی وی کاروبار آ، چاہے توں کوئی آ پودیاں دی گل کر لا، بئی پودا کسے نے لایا نا، اوہ جدوں پھل لگدا، ہر بندہ آ کے کہندا سبحان اللہ، بئی آہ توں کم بڑا سوہنا کریا۔ اوہ پھل تک کنی محنت کیتی آ، ایہہ اوہنوں پتہ، جیہڑا اوتھے ٹائم دیندا رہیا، جیہنے رنبی واہی ہووے۔ ہن بکریاں دی گل اسی بہت کردے آں بئی یار فلانے بندے نے اینا پیسہ کما لیا، فلانے نے زمیناں خرید لئیاں، آہ کچھ بنا لیا، آہ کڈھیا پایا، پر اوہ اوتھے تک پہنچیا کیویں آ، ایہہ اوہنوں کوئی پچھ کے دیکھے بئی کنی کھیچل اوہنے کیتی آ تے کنی محنت کر کے اوتھے تک پہنچیا۔ کیوں ایہہ گل میں تاں کردا بئی اسی وی تہاڈی دعا نال بکریاں دا شوق کیتا۔ ایہہ کاروبار چنگا سوہنا کم آ، ماڑا نہیں ہے، پر ایہہ آ بئی بکریاں رکھنیاں ہے اوکھیاں، ڈیوٹی بڑی اوکھی آ، پٹھے پہاڑے دی، دھپ چھاں دی۔ ہن تسی دیکھو بئی اسی اوہ واڑا بنایا نا، اوتھے ہن ایس ٹائم دوپرا بئی دوپہر دی دھپ آ، ہن ایس ٹائم اوتھے کھلو نہیں سکدیاں۔ جیہڑیاں اوہ اتے بنایا سی تھاں، اوتھے دوپہر نوں ہوا نہیں لگدی۔ ہن اسی دوپہر دی تھاں بنا رہے آں بکریاں دی، بئی شاماں نوں تے صبح نوں تاں چلو من لیا بئی اوس واڑے چ ہون گیاں، دوپہرا کتھے کٹنا؟ اوہ جیہڑا اتے بنایا اوہدے تے ہوا نہیں لگدی۔ نالے اونج وی استاد کہندے آ بئی ایہہ پکی تھاں بہتی ہونی نہیں چاہیدی، کچی تھاں تے بہتا ٹائم بکریاں گزارن۔ اسی فیر سوچیا بئی چھاں دوپہر کٹن نوں نا، بئی ساریاں توں چنگی جیہڑی آ بئی آہ جامن دے چار چفیرے جالی لانے آں۔ ہن اوہ جالی کہن نوں تاں کہو گے بئی تاں لگ جاؤ، بس لا لو فیر جے لانی اے تے ٹھیک آ، کم سوہنا۔ پر ایہدے واسطے کھپنا ڈھیر، سویر دے اسی لگے ہوئے آں۔ اج جمعہ وی، جمعہ مبارک ہووے تہانوں، جمعہ وی پڑھ کے آئے آں۔ آہ پہلاں تاں بانساں دے نا، آہ بانس لیاندے آں۔ ایہہ کوئی بہتے پیسیاں دے نہیں ہے، بانس سستا لبھ جاندا۔ تہاڈے وی وکھرے وکھرے ریٹ آ، میں تاں نہیں دسدا۔ تے ایداں بانس دا اک سرا مومی لفافے دے نال نا ایداں لویٹ لیا، لویٹ کے تے اسی ایداں بنھ لیا بئی ٹویا کڈھ کے نا تے وچ پور داں گے۔ ٹویا ہجے پورا نہیں کڈھیا، ہجے میں کڈھ رہیا۔ ایداں بانس 5-5 فٹاں تے ایداں گڈ کے چار چفیرے تے آہ جالی منگائی آ اسی، تے آہ جالی اوداں اسی بنھ داں گے چار چفیرے، تے بکریاں ایداں کھلیاں لیا کے بکری دے گل چ رسا نہیں پانا۔ بئی بکری جدوں بنھی جوگی نا، اوہنوں کھادا پیتا نہیں لگدا۔ تے جدوں بکری دے گل چ رسا نہیں ہوؤگا، بکری دیہاڑی دیہاڑی نا ودھدی رہوگی۔ اچھا، تسی دیکھدے آ بئی اسی تاں ہن بکریاں رکھ رہے آں نا، مامے عاشق علی نے بھلے وقتاں چ بکریاں رکھ چھڈیاں۔ ایہنوں کوئی 15-20 سال ہو گئے، بکریاں دا تجربہ وی اے، سارا کچھ آ۔ ماما، اک تاں مینوں ایہہ دس بئی جیہڑا کم میں کریا، بکریاں وی توں دیکھیاں، بئی اوہ تینوں کیویں دا لگیا؟ بہت ودھیا کم آ، بہت بہت ودھیا کم آ۔ ودھیا کم۔ ودھیا کم آ، سنت آ نبی دی۔ سبحان اللہ۔ تے ویسے وی ثواب آ۔ ثواب آ۔ دُدھ پیو تے دوائی آ۔ ہاں، بکری دا۔ ہاں، بکری دا بہت ودھیا کم آ۔ اچھا، خاصے بندے کہندے سیگے بئی ماما عاشق علی دھرمیڑی والا ملا دے۔ میں کہیا چلو اج ملا دینے۔ چلو، مہربانی۔ اچھا، ایہہ ہن جیہڑا اسیں کم آ کر رہے آں، چھاں والا۔ نہیں نہیں، ٹھیک آ، ایہہ بہت ودھیا۔ ہیں؟ کرنا چاہیدا ایہہ، ٹھیک آ۔ وچوں کھالا وی ٹپدا۔ ہاں۔ کسے ٹائم کھالا تے آہ جامن دے پتے جیہڑے ڈگدے آ، بکریاں چبیا کرن گیاں۔ آپے چبے جانا اوہناں نے سارا۔ ہاں، ایہہ وی کھا لیا کرن۔ نہیں، ٹھیک آ ایہہ۔ ایہہ کم پسند آیا تیرے؟ پسند آیا، بہت ودھیا۔ ہاں، دپہرا کٹن جیہڑا اُتے سی نا دپہر نوں۔ اوتھے گرمی آ۔ اوتھے گرمی آ، ہوا نہیں لگدی، تا لگدا بکریاں نوں۔ چاہ پینی؟ نہیں۔ بنوا لینا جی پھر۔ چل پھر اسیں وی پی لاں گے تیرے بہانے نوں۔ بنوانا میں کہنا چاہ۔ چاچا بوٹا، ہن توں دس بئی، اک تاں توں ایہہ دس بئی بکریاں توں کدوں رکھنیاں؟ سانوں تاں رکھا تیاں۔ انشاءاللہ، اللہ خیر کرے نا جی۔ آہ وچھا اک میرے کول پھردا جی وڈی عید تے میں دینا، اک نکا جیہا ہے جی ہے تاں۔ اچھا۔ اوہ دے کے نا، ہاں، میں بکریاں لینیاں۔ واہ واہ واہ۔ ویہڑا اک میرے کول وی، میں وی بکریاں ہور لیاؤنیاں سی۔ ہاں ہاں۔ ہاں۔ چلو دسیں فیر جدوں لیاؤنیاں ہون، ویہڑا ویچ کے آپاں اکٹھیاں ہی لیاواں گے۔ ٹھیک آ۔ میں نا دوئیاں نہیں لینیاں یار۔ آہ بکریاں جیہڑیاں تسیں لیاندیاں نا، آہ پٹھاں، ہاں، میں پٹھاں نہیں لینیاں یار۔ بڑی بکری لینی؟ میں وڈی بکریاں لینیاں، لینیاں توکڑاں۔ آہ وڈیاں بکراں سول جیہڑیاں ہوندیاں توکڑاں۔ اوہ تھوڑی جیہی مہنگی لبھو۔ اوہ نہیں، اوہ سستی لبھ جانی۔ ایہہ نسل مہنگی آ تھوڑی جیہی، قد کاٹھ والی۔ نہیں، میں اوہ نسل ول جانا ہی نہیں۔ اچھا، چلو سستی۔ میں تاں بکری لینی آ بس۔ ٹھیک آ۔ ہاں، بکری ہووے کوئی وی آ، بکری تے بکری آ نا جی۔ چنگی گل آ۔ ہاں، آپاں تاں لینی آ بکری بس۔ ہاں جی۔ ہاں، اوہ نہیں، تسیں تاں بھائی تکڑے بندے سی، اوہ چلے گیا جی کتھے، اوہ فلانی لینی آ، مکھی چینی لینی آ، اوہ فلانی لینی آ جی۔ اوہ یار، اوہ بکری آ، ایہہ وی بکری آ۔ بکری آ، بکری۔ فیر؟ جیہڑی تیرے پسند آوے توں لے لئیں۔ آپاں اوہی لینی انشاءاللہ۔ مامے عاشق علی نے ساری عمر ڈبیاں رکھیاں۔ ہاں، لکی سی، اوہ بڑیاں سوہنیاں بکریاں سی۔ بتھیرا کچھ بنایا اوہدے۔ بتھیرا کچھ بنایا نے۔ بکریاں۔ ہاں جی۔ تے اسیں عثمان صاحب نوں وی کہنے آں بئی تسیں وی رکھو۔ کدوں تک رکھو گے جی؟ تیاری آ جی انشاءاللہ بس۔ تیاری آ کہندا جی اوہ وی۔ اچھا۔ ہاں جی۔ انشاءاللہ اکٹھے ہی چلاں گے فیر۔ انشاءاللہ۔ اکٹھیاں ہی لیاواں گے۔ ہن دسو جی تسیں کی لگے؟ میں تاں ہن جی لگنا کی آ جی، میں تہاڈے ول دیکھ رہیا بئی تسیں ہن ٹوئے کڈھو فٹافٹ۔ اچھا۔ تے آہ بانس لائیے، اچھا۔ بانس لا کے گڈ کے تے فیر آہ جالی میں کپڑے دے وچوں، آہ ویکھیا نا، ایہدے وچ اوہناں نے ولھیٹ کے گھلی سیگی۔ ہاں ہاں۔ ایہدے وچ بنھ کے پیک کر کے، ہاں۔ ایہہ ہن آہ پیکنگ ایہدی کھل گئی۔ اچھا۔ پیکنگ کھول کے ایہنوں ہن آہ سدھی کردے، آہ تاراں بنھنیاں اوہناں نے ایہنوں ہن۔ تاراں میں کہندا میں اودوں ہی کھولوں گا جدوں تسیں آہ ٹوئے کڈھ لوو گے، بانس کھڑے کر کے نال نال۔ کرنا پیندا، لمی پانی پیندی اک وار۔ ہاں، نال نال اودی لمی پا لواں گے نا، کھڑی کھڑی کر لاں گے۔ اودوں لان آئے سی نا، آہو۔ پہلاں اوہناں نے وچھائی۔ نہیں، اک واری وچھا لا۔ تے آپاں وچھا لینے آں۔ وچھا لا، وچھا لا۔ آہو، وچھا لینے آں۔ آہ جی تار سانوں لبھی آ 600 روپے کلو۔ ہاں جی۔ تسیں کہو گے بئی توں اودوں تاراں توں روکیا تے اج آپے ہی لا رہیا تاراں۔ اوہ بھائی گل پتا کی آ؟ اوہ جیہڑے بندے نے کم کیتا ہووے، تجربے نال کیتا ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ میں تاں اودوں ایہہ پسند نہیں کیتا بئی یار تسیں تاراں بکریاں دی اکھ مونہہ چ لگ جان گیاں۔ ہاں ہاں۔ ماما، میں کلمپ لیاندے اوہ لوہے دے، اوہ کامیاب نہیں رہے۔ ہاں۔ فیر اوہ لیاندیاں ٹائیاں سادیاں، ایداں پلاسٹک دی ہوندی، ایداں کھچ دو۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ یا دھپ نکلی، اوہ پٹاکے مار گئیاں، ٹٹ گئیاں۔ بکریاں وی چب جاندیاں۔ اوہ نہیں، اوہ نہیں۔ اک ٹائی ہوندی باہرلے ملک دی۔ ہاں۔ اوہ لبھدی نہیں ایتھے۔ اوہ باہرلے ملک دی، اوہ موٹی ٹائی آ، اوہ کہندے بئی جنی مرضی دھپ ہووے اوہ کامیاب آ، پر اوہ ساڈے ایتھے لبھدی نہیں۔ اوہ وی۔ تے اخیر فیر اسیں آہ تار ہی آ، چلو تار ایہہ آ بئی تھوڑا جیہا پرہیز دے نال بندہ ہاں جی، ہاں جی، پرہیز نال، پرہیز نال۔ باہرلے پاسے جوڑ رکھے، اندرلے پاسے نہ رکھے۔ اوہناں نے وی باہرلے پاسے ہی رکھیا سی۔ تے بس اوہ اودن اسیں ایویں سائنسدان جیہے بن گئے، بس فیر اوہ کامیاب نہیں ہویا کم۔ چلو فیر تار وی ٹھیک آ، اپنا دھیان نہیں، نہیں، آہ بڑا پکا کم آ ایہہ تار والا۔ اوہ منڈا کدھر گیا؟ اوہ منڈے نوں لانا سیگا نال ٹویاں تے یار، توں نا ہن 1.5 گھنٹہ اک بندے، اکلے بندے دا تاں ایہہ کم نہیں ہے جدوں دا توں لگا آ۔ نہیں، نہیں، اوہ فیر گلاں وی نال کرنیاں پیندیاں۔ نہیں، گلاں وی کرنیاں پیندیاں۔ ایتھوں منڈے نوں سد لینا سیگا اک توں کسے ہور نوں نال۔ آ جاندا، ہنے آ جاندا۔ آ سد اوہنوں، نبیڑیے فیر ایہنوں یار ہن۔ جگنی اسیں نوائی آ جی اگے۔ اچھا۔ ہاں۔ واہ، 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 واہ۔ اوہنوں کہندا ایتھے بنھ دوں گا کھیتاں چ لیا کے، آہ کھاندی رہوگی۔ اچھا، میں کہندا بوہا وی بنیا ہویا وچ۔ آہ بوہا ہی آ جی۔ لے۔ سرویا صاحب، بوہے تے پچھدے سی تسیں۔ اچھا، میں بوہے دی گل۔ آہ جیہڑا نا جی، اوہناں نے آہ جیہڑی بنھی اے جیہدے وچ، ایہہ بوہے دے وچ بنھی باقی تار۔ واہ۔ بوہے، ہاں، آہ بوہا جی، ہاں۔ آہ باقی جالی آ۔ باقی باریاں۔ ہاں جی، باقی باریاں جی ساریاں۔ اک بوہا تے باقی باریاں۔ ہاں جی۔ منڈا بلاندا نا، فیر کھلار۔ ہاں، کھلاردے آں منڈے نوں، آ لین دے، ٹوئے وجن فٹافٹ پہلاں یار ایہنوں۔ تاں اوہ تاں ہن کھل گئی، آہ دیکھ نا، آہ لے صاف ہو گئی۔ ایہہ مشین بناندی۔ ایہدے تے تاں بس ہن کھلار دے، ایداں کرنا تے ایہنے جانا چھالاں ماردی نے توڑ۔ ہاں جی۔ 50 فٹ آ، تینوں کھول کے دکھانے یار، کھول کے دکھا دے چاچا بوٹے۔ تے فیر وکھا دنے آں کھول کے یار، ساڈا کیہڑا زور لگدا کھولن نوں۔ عامر، بھج کے آ میرا پت، اراں آ جا۔ آئیں یار، آئیں اراں دوا دو۔ بس ہو گیا ہونا پورا۔ آہو، بس بڑا اینا، اینے نے بڑے آ۔ سبل آ جی چھری ورگا۔ ہاں، نہیں، سبل بہت ودھیا سبل اے۔ ایہہ عابد لوہار بنا کے لیایا سی ملتان توں تحفہ۔ کیا بات آ۔ تے اوہ کامیاب آ جی اوہ منڈا۔ واقعی سبل بڑی لوا منڈا نے ہتھ نال بنایا سی۔ ہاں، نہیں، نہیں، بہت چنگی سبل لیایا۔ ایہدے نال چاچے نال۔ انج۔ ٹھیک اے ایتھے؟ ایہنوں نا تھوڑا جیہا ہور کر۔ آہ تھلیوں چک لا۔ ایتھے کر لا پراں نوں۔ ایں نوں ہو۔ ایں نوں، ایں نوں، ایں نوں ہو، ایں نوں ہو، ایں نوں ہو۔ ایہہ ہور ہو ایں نوں۔ ایتھے لائن چ رکھ ایہنوں، ایتھے۔ لے ہن ایہنوں آپاں ایتھوں کھولنا تے ایہنے کھلر جانا۔ کنڈیاں ماری۔ ہاں جی، ہاں جی، کنڈیاں بنا کے اوہناں نے وچ پائیاں نا بئی کھلرے نہ، خراب نہ ہووے۔ آہ دے۔ میں کھچی گئی۔ ایتھے وڑا۔ آہ دیکھو جی، کھچی گئی۔ نال دیکھنا وی کنا کو بندا۔ ایدھر وی ہیگی اک، آہ جی۔ ٹھیک آ۔ 5 فٹ توں تاں تاں آ۔ تاں آ بس، سالے ہور کر لا۔ چلو ہور کڈھ لو۔ 8 فٹ تے نا۔ ایہہ 8 فٹ آ بانس؟ ہاں جی، 8 فٹ۔ ایہہ کنے دا اک آیا، کوئی ہے چیتے؟ ایہہ جی اوہناں نے نا ٹوٹے کر کے دتے نیں وڈے بانس دے، 8-8 فٹ دے بنا کے۔ اوہناں نے اک بانس دا حساب لا لیا نا۔ اوہناں نے۔ 32 روپے فٹ، ہاں جی۔ 32 روپے فٹ۔ ہاں، بس لے سدھا ای حساب آ، 32 روپے فٹ۔ چاچا بوٹا جی ہر فن مولا بندہ، جیہڑے کم نوں وی لا دو نا، نھیر پا دیندا۔ استاد بندہ۔ کھل گئی جی؟ کھل گئی جی، کھل گئی، کھل گئی۔ نہیں، چاچا بوٹا تاں استاد بندہ، توں چاہ دا کہیا کہ آ لے۔ اوہو، اوہ چاہ دی گل۔ لے وے۔ اوہو، معافی دے دو جی، چاہ دی گل کیتی تے چیتے نہیں رہی تے ماما کہندا وی توں فلم چ ای کہیا کہ منگوانی وی۔ آ منڈیا۔ ایں نوں کر، ایں نوں کر۔ ایں نوں کر، ایدھر نوں لیا، ایدھر نوں لیا، ایدھر نوں لیا، ایدھر نوں لیا۔ ایہہ ایتھے رکھ، نیڑے کر، ایتھے۔ آ جی، آ شیرا۔ ایہہ لے۔ ایتھے لیا کے ایہنوں کھلار دے۔ آ لے بئی، کھلار دے، لے جا پراں نوں، لا کے وکھائیں بئی منڈیا۔ اوہ اوہدے وچ آ گئی آ کنڈی جی۔ یار، آہ جالی کھلار کے چاچا بوٹا چاہ دا تاں گھلا، بندہ کہوے۔ گھلاؤنا۔ اوہ تاں بےعزتی خراب ہو گئی ساری۔ کیوں؟ اوہ کاہدے نال؟ اوہ کہندا وی توں کیمرے وچ چاہ دا کہہ دینا، مڑ کے منگاندا نہیں۔ ماما کہندا۔ ماما کہندا؟ ہاں۔ کوئی نہیں، منگا لینے۔ کر دے، کر دے، سدھی کر دے بئی۔ ہاں، اک واری ایہدے what what نکل جان گے چاچا۔ ہاں جی؟ ایہدے what what نکل جان گے۔ اوہ نکل گیا، واٹ ایہدے چ ہے ای نہیں۔ اچھا۔ واٹ ایہدے چ کاہدے ہونے آ؟ شاباش، شاباش، شاباش۔ بس ایہہ تاں مامے نے نا، اوہ ساڈا جیہڑا نا، اوہ بس رنجکا مدھنا سی ایہنے۔ اوہ مدھ دتا۔ نہیں، نہیں، رنجکے نوں کچھ نہیں ہوندا۔ چل، چل، ٹھیک آ۔ آہو۔ چل، چل، چل۔ چلو جی۔ چل بئی، چل بئی، چل بئی۔ او چل بس کر، دیکھ لیا ہن کہ ہن 2 فٹ رہ وی گئی تاں کی ایہدے نال ہن کدھرے؟ ہاں۔ اوہ دیکھ نہیں رہے۔ ہور کی کر رہے آ؟ ایہہ اک واری کھلارنی پینی آ۔ تے کھلر گئی ہن۔ آ کھلر گئی پئی ساری تاں۔ کھچ کے ایں نوں لجانی نہیں، فیر وی تاں اکٹھی کر کے لجانی پینی۔ کاہنوں لجانی یار؟ کلے کدھر نوں لانے آ؟ آہ تے فیر؟ نہیں، اودھر ہور ٹوٹا دوآ کھلاراں گے یار، ایہہ تاں اک کھولیا ہجے۔ اچھا۔ ہاں۔ چل ٹھیک ہو گیا، آ جا۔ آ جا، آ جا، بس کر، ایدی رکھ دے، نہ توڑ۔ راجیاں دی لڑائی نہیں گل پا لئی اسیں آوے۔ کھلاری ہوئی آ۔ Very good. آ کچھ نہیں ہوندا، بھجن دے ایہنوں توں۔ چلو، توں یار چاہ دا تاں کہہ کے آ۔ میں چاہ دا پتہ کرانا۔ اوہنوں عامر نوں کہنا۔ عامر، جا یار، چاہ دا کہہ آ۔ ماما آیا اج ایہدا بڑے دناں بعد۔ نہیں، نہیں، تینوں پیانے آں، اسیں دکھاواں گے وچ۔ ہاں بھائی۔ وی دکھانا ہن۔ او بھائی، بڑے دناں بعد اج ایہہ ہتھیں چڑھیا، تے ایہنوں چاہ لازمی پیاؤ۔ ایہہ عزت بے عزتی دا مسئلہ بن گیا، چاہ وچ پیاواں گے اسیں۔ ہاں۔ تے اپنا آہ ٹوئے کڈھ لئیے نا اسیں۔ آہو۔ ٹوئے کڈھ کے فیر کیمرہ چلانے، جد نوں چاہ وی آ جوگی۔ آہو۔ تے ٹویا یار، سبل ٹائم بڑا لے رہیا۔ تہانوں کہیا تاں ہے سی اوہ۔ نہیں تے اینا ڈونگھا کیوں کڈھ رہیا توں؟ اینا تھوڑا اے، 2 فٹ دا ہو گیا ایہہ، اینا۔ بندے نے تے منٹاں چ۔ لے، اینا تھوڑا اے، بہت اینا یار۔ آہو، ٹھیک اے۔ پورا۔ ہاں، بہت، بہت، اینا بہت۔ تیرے کول کیہڑا اوہ کی شے؟ اوہ بوکی والا جیہڑا نا برما۔ لے، اوہ برما۔ لے، اوہ اودوں دا ای ناں لیا، سویر دا بیٹھا آرام نال دیکھی جاندا۔ فیر؟ ایہناں دی صلاح نئیں بنی ہے۔ نئیں، اوہ میں کہیا وی ٹائم خبرے ایہہ پورا آ جے۔ ٹائم اوہدے نال کوئی نئیں لگدا۔ اچھا، ایداں دو بوکیاں مارنیاں۔ دو تن بوکیاں ماریاں تے ٹوہا بن گیا پورا۔ چلو۔ چلو، ٹھیک ہو گیا۔ ہلا چاہ آ لین دے نا، فیر منڈے نوں گھلانے آں۔ نئیں، نئیں، میں ہنے منگوا لینا۔ آہو، اوہ تسیں دبو جی بٹن، سانوں تھوڑا جیہا ٹائم دیو جی۔ ٹائم دیو جی۔ نئیں آ رہیا۔ آ، اوہ اسیں بوکی لے آئیے، اوہ ٹوہے کڈھن والی۔ ویکھ، 2 منٹ لگن گے اوہدے نال۔ بوکی بھجا لیا توں مامے ولوں۔ ارے آ، گل سن۔ اودھروں لیاندی تے سہی ایتھے۔ یا تاں ناصر اوتھے ہونا، جے ناصر نہ وی ہووے نا، بیٹھک دا بوہا کھول کے تے آہ نال ای، دروازے دے نال ای پیا اوتھے سامان۔ اچھا جی۔ تے اوتھوں بلکہ جے تھوڑی وی چک لیائیں تے ایتھے چنڈ لاں گے اوہنوں، جے کھنڈا ہویا تاں۔ یار، اوہ دن ٹٹی سی، اوہ ٹانکا لوایا کوئی نئیں اوہنوں۔ اوہ ٹٹی سی اوتھوں اوہ دن، تے اوہنوں ٹانکا لوایا سی کوئی نئیں۔ اوہ بوکی اتوں اک سائیڈ ٹٹی سی اوہدی، ٹٹی سیگی۔ اوہ عامر، اوئے اوہدی اک ٹٹی سی اک سائیڈ، ٹانکا لوایا سی؟ نئیں، دیکھنا کی آ، فیر موٹر سائیکل تے جا تے اوتھوں لے کے جے ٹٹا ہووے ٹانکا لوا کے آئیں۔ نال کسے نیانے نوں بٹھا لا۔ نیانے نوں لے جا۔ اوہ لیانی تاں بوکی آ، موڈھے تے رکھ کے لیاؤگا نا۔ اوہ کل جندرے چ رکھی؟ نئیں۔ ہیں؟ باہر۔ آپے چنڈ لینا۔ آپے۔ مامے نے جی سارے اوزار رکھے ہوئے آ، ہر شے کول۔ اوہ لوہے دا، اوہنوں کی سددے آ؟ آئرن۔ Iron, iron. Iron رکھی آ۔ ہاں۔ تے ٹوکے اپنے آپ چنڈ لیندا، سارا کم کر، لوہارا ترکھانا سارا جاندا۔ اوہ جیہڑی ترکھانا نئیں ہوندی سی، لکڑ دی بڈھی لائی ہوندی، ہاں، ہاں۔ اوہ وی لائی آ۔ اچھا، اوہ وی لائی ہے۔ اوہ وی لائی آ، وی جے کوئی لکڑ دا کم آ جائے کرنا، ہاں، ہاں۔ تے فیر اوہ لکڑ دا کم اوس مڈھی تے کر لینا۔ ہاں۔ تے اوہ لوہے والی آئرن لائی آ وڈی، اوہ لوہاراں والی۔ آہو۔ تے اوہ جے لوہے دا کم ہوئے تے فیر اوہدے تے کر لینا۔ سانوں بیرنگ دی اک داتری تاں دے بنا کے۔ بنا دینے آں۔ ہیں؟ بنا دینے آں۔ اوہدے کنے دانے آ اوہدے؟ ہیں؟ دانے کنے؟ دانے جنے کہیں گے اونے بنا داں گے۔ نئیں، داتری بنان دے دانے کنے آ؟ ہیں؟ دانے تاں اوہ کر لاں گے، دانیاں دا بعد چ کر لاں گے۔ ٹھیک۔ اللہ واسطے تاں بندی نئیں، اوہ دانیاں نال ای بننی اے۔ نئیں جی، اوہ زور لگدا داتری نوں۔ چنگا بھلا زور لگدا۔ ہاں۔ اوہ نئیں او بھائی، ایہہ آپدا ای اپنا کردا بھائی، جیہڑا سند سُند ٹٹ جاوے۔ کسے دا نئیں کردا۔ کسے دا نئیں کردا۔ بیرنگ دی داتری ہر بندہ نئیں بناؤندا۔ کسے نوں تاں اک ربٹ نئیں لا کے دیندا۔ نا، نا، نا۔ میں اگلے دن آ گیا، میں کہیا اوہ کہاڑی تے ایسے رگڑدے مینوں۔ ہاں۔ کدی آکھیا تار ہے نئیں گی، آہ سوئچ سڑ گیا، آہ تار سڑی آ، ایہدا ٹانکا ایتھوں اکھڑن والا۔ اچھا، اوہ وی رکھی اے پھرکی وی؟ ہور۔ ہاں، کٹے، اوہی آ، گڈے نال کٹا بنھیا آ۔ ہاں۔ اوہ وی رکھیا۔ ہاں۔ اوہنوں کی سددے؟ ساند؟ ساند، ساند لائی ہوئی آ، ساند۔ سان، سان رگڑن والی، ہاں۔ اوہ سان وی رکھی آ۔ واہ بئی۔ آہو۔ ایتھے فیر بٹن دب لو جی، ہجے تاں سانوں ہاں، منڈا گیا۔ ٹائم دیو جی۔ منڈا بوکی لین گیا جی، ہاں۔ ٹوئے کڈھن والی۔ تے اوہنوں آ لین دیو تے فیر تہاڈے نال دکھانے اگلا کم۔ چلایا ہویا، اوہنے وی بند کریا ہویا۔ شکر آ، نئیں۔ بند ای فیر ٹھیک۔ ہاں۔ ایہہ نا جی نوائی سی۔ ہاں جی۔ تے اسیں ایتھے لگے سی بنھن، چاچا بوٹا کہندا بئی ایہنوں کھلی چھڈ دیو۔ پہلے دن چھڈی اے جی۔ پہلے دن چھڈی، اللہ دے حکم نال نئیں جاندی کدھرے وی، انشاءاللہ اوہ پھردی آ۔ بس منڈیو آ جاؤ تسیں اراں، بس ہن ایہنوں کچھ نہ کہو، پھرن دیو، موجاں کرن دیو ایہنوں۔ اچھا جی۔ ہاں، موج کرن دیو ایہنوں۔ دانا دونا پائی دا، جاندی تاں نئیں؟ نئیں جاندی، نئیں جاندی، کدھرے وی نئیں جاندی انشاءاللہ۔ ایہہ تاں میرے بڑے دل دی گل پوری ہوئی اے، میرا تاں اگے دل سی ایہنوں کھلی چھڈیا کریں۔ ہاں، چھڈ دے، تینوں کچھ نئیں ہوندا۔ ہاں، واہ بئی واہ۔ ایہدا اج تلیارا بنوایا جی ہتھ نال چمڑے دا۔ اچھا۔ اوہ اج شامیں لبھ جانا، اوہ اسیں تہانوں دکھاواں گے۔ منڈے نے ہتھ نال بنایا، سمندری دے وچ آ منڈا، شاہد لوہار آ۔ اچھا۔ بہت جانی جان منڈا، تہانوں ملاواں گے وی۔ جدی پشتی انڈیا لا دے اوہ لوہار کم کردے ہتھ نال۔ اچھا۔ تے اوہ تہانوں دکھاواں گے وی۔ چلو ماشاءاللہ، خیر، اللہ خیر۔ اچھا جی، آ گئی بوکی۔ آ گئی، لیاؤ جی۔ ہیں، کی گل؟ ٹٹی آ، میں تہانوں اوتھوں، اچھا۔ کتھوں ٹٹی؟ یار، آہ دیکھ ٹٹی، اوس دن وی ویکھی سی یار ٹٹی، میں کہیا وی ٹانکا لوا لا۔ لوا لا یار۔ او نئیں، کوئی نہ کوئی تاں ہوؤگی کھلی۔ اج جمعہ، ہٹیاں بند۔ ہیں؟ لوہے والیاں دے کھلی ہونی اے، جمیل ہوراں دی۔ جمیل ہوراں دی کھلی دکان، اوہناں دا اوہ مستری چھٹی تے۔ کوشش تاں کر اودن۔ نئیں، اودن اوہ ماڑا ماڑا ایویں جے اوہ تاں آسرا کیتا۔ چلو دیکھ لو، چیک تاں کرو۔ چیک کی کرنا، اوہنے بہہ جانا۔ ایتھے کو مار۔ لیو، اوتھے نوں کر پورا۔ ہیں؟ نئیں، سوت نئیں آنی یار، اوہ ٹٹ گئی نا، اک سائیڈ بہہ گئی اوہدی، اتوں ہور بہہ جوگی۔ لے اودھرلا سرا پھڑ دے۔ واہ بئی واہ، چاہ وی آ گئی جی۔ واہ بئی، آہ چاہ ضرور دکھا دیو جی، چاہ دا لانبھا نہ رہ جے۔ چاچا، اک منٹ چاہ پی لا، فیر آ جا۔ ہیں؟ چاہ پی لا۔ چاہ پی کے کریے؟ چاہ ٹھر جانی۔ اسیں جی جیہڑا 50 فٹ دا نا ساڈے کول آہ کہہ لو، 50 فٹ دے اسیں لا لئے آ، کلے لا لئے۔ منجے تے رکھ عثمان، منجے تے رکھ۔ آ جا، آ دیکھ وی گھوڑی میرے لگ گیا۔ او بلے بلے۔ آ جا جگنی۔ آ جا۔ ہاں بئی۔ ایہہ 14 مہینیاں دی ہو گئی جی، ماشاءاللہ۔ جگنی آ گئی نا آپے پھر پھر کے۔ ہاں۔ تینوں کہیا سی چھڈ دے جگنی نوں، موجاں کرن دے۔ بالٹی چ پانی لیا کے رکھو۔ موجاں۔ پانی لیا کے رکھیں بالٹی چ۔ موجاں کرن دے، پھرن دے۔ پانی پی لو۔ ہاں بئی جگنی، کداں؟ ہاں؟ ہاں۔ چل۔ 50 فٹ the جی اسیں بندوبست کر لیا۔ پھر لا، پھر لا۔ چاچا۔ ہاں؟ 50 فٹ the بندوبست ہو گیا۔ چلو ماشاءاللہ، اللہ خیر کرے۔ ہاں، ایہہ اک ٹوٹا اسیں تہانوں کس کے وکھانے آں، فیر نال ہی دوآ کس داں گے۔ ہاں، فیر دوآ نال لا پینے۔ ٹائم تاں لگ گیا، پر ایہہ آ وی کم تاں ہو گیا نا۔ ہاں جی۔ گلیں باتیں لگیاں دل پشوری کردے۔ ہاں بھائی۔ چاہ پی لو تسیں وی۔ جگنی۔ جا ہن، جا ہن پٹھے کھا لا۔ دیکھ لا۔ جا، ہور؟ ہیں؟ کھا لا پٹھے جا۔ جگنی، جگنی۔ چل چردی۔ کھان دے جگنی نوں پٹھے ہن۔ کیوں؟ تینوں کہیا سی نا چھڈ دے، موجاں کرن دے، ایہنوں نہیں جاندی کدھرے۔ چلو آپے کھیڈے ہسے کھیڈے۔ ہور؟ چل۔ چلو جی۔ کھڑی کر۔ ہیں؟ اوہو، پاسا پٹھا کر لیا۔ کداں؟ نہیں۔ اچھا، اچھا، ایداں پرت دے۔ اس پاسوں کھڑی کر دے چاچا۔ کدھروں؟ آ یار۔ آہو تے ایداں کر لو، ایہدا کی آ؟ پاسے دا کی آ؟ ایہہ کیہڑا پٹھی سدھی آ؟ ایہہ آ لے۔ چلو جی، لے کے ترنا جی گانہہ ہن تسیں۔ یار، ایداں ہی کرنا پراں ٹاہلی دے نال، اک واری کھچ کے، کھچ لا، کھچ لا پراں ایداں ہی، کھچ لا، کھچ، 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 کھچ کے ٹاہلی کول لے جا کری توں۔ شاباش۔ توں انجا اندرلے پاسے ہونا سی نا، اندرلے پاسے۔ تھلیوں پیر تے لوائیں گا، اندرلے پاسے ہو یار، تھلے رکھ دے، تھلے رکھ دے کری۔ چل، ٹپ اتوں دی اندر۔ اے انج، ایتھوں دی پھڑ، چل۔ لے بئی ہن بس اتوں رکھ، توں سدھی کر، آپے کھچ لینی پراں نے۔ انج، شاباش۔ مارن دے، مارن دے ایہنوں اج۔ چل۔ خوش آ جی، ایہہ خوش آ۔ کھچ۔ کھچ لا۔ کھچ لا، شاباش۔ کھچ۔ ماما، اینوں آئیں توں، اوہ ٹاہلی کول آئیں۔ اوہ ٹاہلی کول ماڑا جیہا آسرا کریں۔ اے اللہ کرے نا، آہ اک بنھی گئی، دوئی نوں ٹائم کوئی نہیں لگنا۔ نہیں، دوئی نوں فیر زیادہ ٹائم لگنا۔ ایتھوں ماما توریں۔ باہر باہر رکھنی، باہروں باہر۔ عامر دیکھ بھئی، خیال کر۔ ہاں جی، باہروں باہر۔ چلو جی۔ پچھاں ہو انجم، انجم پچھاں نوں ہو۔ ہاں؟ پچھاں ہو۔ وانساں ول نوں ہو نا، پچھاں نوں وانساں دے نیڑے ہو۔ اک واری اوہدا سرا تاں لوا دے اوتھے۔ لگ گیا سرا، آ ویکھاں۔ ایہہ تاں تیرا لگیا نا، اوہدا نہیں لگیا۔ اوہ وی لگ جوگا۔ لگ جوگا، لگ جوگا۔ پہلاں اس بانس نوں بنھ۔ اوہ تاں ہی میں کہہ رہیا نا وی توں سدھا نال تاں لا ایداں۔ ایتھے۔ ہو جوگی، ہو جوگی۔ تھوڑی جیہی گانہہ نوں توریں ماما، تھوڑی جیہی گانہہ نوں توریں۔ توں چھڈ دے۔ پراں نوں۔ او چھڈ دے، توں اوہ تار پھڑ۔ چھڈ دے۔ چل بس۔ چھڈ دے، توں تار پھڑ۔ بس۔ تار نوں نا اسیں وچالیوں ایداں ٹک لا لیا۔ ہاں۔ بئی اک اک کڈھی جاواں گے۔ آہو۔ ایہہ لے۔ اس پاسوں کڈھ دے۔ ایہہ لے، ایداں۔ ہاں، دوہری کر ایہنوں۔ دوہری کراں؟ ہاں، دوہری کر، دوہری کر۔ پرلی رکھ دے نا تھلے۔ پرلی رکھ دے۔ انج، نہیں۔ دوہری کر، دوہری کر۔ ایہہ انج، دوہری کر لے۔ ایتھے۔ لے، ایتھے پا۔ پا ایتھوں دی، اتوں دی۔ ہور چکیے تھوڑی جیہی، تاں نہ کر لئیے۔ سرے تے پا، ٹھہر، سرے تے، ہاں، چکیے تھوڑی جیہی۔ تھلے زمین نالوں کہ رکھنی تھلے نال زمین دے؟ ہیٹھلا پہلاں پائیے۔ ہیں؟ ہیٹھوں پہلاں۔ اک پا لا، جیہڑا مرضی پا لا، تے اکو ہی گل آ۔ تھلے والا پا لا، لے۔ پا لا، لے۔ ایہہ ایتھے کھچ کے۔ لے، ایہنوں فیر قابو فیر اوہ فیر کر لاں گے، توں اک واری اڑا سہی ماڑی ماڑی۔ ہیں؟ ایتھے پا، ایتھے۔ انج دوہری کر کر کے نا، ایتھے پائی آ چنگی۔ پا۔ اتے، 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 ایتھے، ایتھے۔ کھچ لا۔ اک ہور ویکھ کے دیکھ لا، بلاواں دے کے آؤندا کہ نہیں۔ یار، اک بلاواں دے کے دیکھ لینا سی نا۔ اچھا، شاید آ جے۔ میں اتوں دیکھدا، مینوں سمجھ آ گئی۔ آہو، چل، کوئی لا کے دیکھ۔ شاید آ جے۔ ایہہ کہندا وی ایداں کر۔ ہاں، نہیں، اوداں ہی اک بلاواں، ایداں نہیں کرنی، چار ہی نہیں آنی یار، نہیں چار۔ اچھا، ٹھیک ہے، مینوں سمجھ آ گئی۔ تن ہو جان گے نا، چار نہیں آنے۔ ایتھے پا ہن اک واری۔ اتے، اتے سرے تے، اتے سرے تے، ایتھے۔ ایتھے اک واری ہور لنگھا، ایداں۔ پھڑیں۔ کھڑ دے۔ انج آوے۔ آ گیا۔ لے، بہترین کم بن گیا کہ۔ چلو، ہیٹھلا وی بدل دیندے۔ ہاں، ویکھ، لے، سدھا ہو گیا کم۔ چلو، اگوں کٹنی وی نہیں پینی اینی۔ قابو تاں کراں گے۔ ہاں، ایہنوں وی کھول، ایہنوں کھول کے پا اوداں ای۔ ایداں۔ ایتھے اک ہور پا دے اتے۔ پا دے۔ پا لیا اتوں دی، ایتھے۔ ایتھے، ویری گڈ۔ بندہ ای کاریگر ہو گیا یار توں تاں۔ نہیں، خوش ہو کے آ نہیں رہیا بھلا ہن۔ آؤ گا، آ گیا، ہور کداں آنی اے؟ دو دو انگلاں تاں اودھر اودھر ای ودھ گئی آ۔ وچوں کھچی جاواں۔ اندروں دی آ، اندروں دی، اندروں دی۔ اندروں دی آ تے اوہ میں تینوں کہیں دسدا نا، توں آ تاں سہی اندر دی۔ آہو، میں اوہی تینوں یار دسدا، توں کیوں گھبرانا؟ چاچا، ایہدا ول تاں باہرلے پاسے رکھنا نا، مینوں توں اندر بہان لگا۔ او یار، توں آہ امرود چک کے نا آ لے، ایہہ تھلیوں دی کڈھ کے اوراں نوں مروڑ دے ماڑا جیہا، میں اتوں دی، ایہہ ایداں، ہور تھلے ماڑا، لے، انج۔ لو جی، ولاواں باہر رکھنا؟ ہاں۔ اچھا۔ لے توں مار نا فیر۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ کس کے۔ توں فیر ایتھے آ، ہاں۔ تے یا اوتھوں تار دھک کے سدھا کر ایہنوں۔ اندر آ گیا۔ ہاں، ایہہ ایتھوں دھک دے، ایتھوں۔ ایتھوں دھک، ایداں۔ کی رولا اے؟ امر، اوراں نوں آ یار۔ ایہہ کیوں نہیں سدھی ہوئی ایتھوں؟ ایہہ اندر آ گئی نا، آہ۔ اندر آ گئی جگہ۔ تار مروڑ کے سدھی کرنی پینی ایتھوں۔ ایہنوں کھچ کے باہر لے جا۔ ایہنوں نا ہتھ نال دھک دے تلی نال، ایداں، بس۔ بس، بس، ہو گئی سدھی۔ ایدھر باہرلے پاسے آ۔ ہاں لے۔ کٹ کے مار۔ اک واری مروڑیاں مار لئیے ساریاں نوں۔ ہاں جی، ہاں جی۔ فیر دس دیندے ہاں۔ ایداں تن تن مروڑ جیہڑا نا ولاویں دینے، دو دو، اک اک نہیں دینا، سنگل نہیں دینا، ایداں۔ ٹھیک۔ چل۔ بس تھلے والی تے آ جا ہن۔ پکیاں کر لاں گے یار بعد چ، اک واری کھچنیاں پینیاں۔ ہاں، کھچنی پینی۔ کھچنی پینی، اک واری توں اڑائی جا بس۔ ایہہ ٹائم لگنا، سوت کرنیاں پینیاں ساریاں، اتوں منہ وڈھنے پینے آ، کتے بکری نوں نہ لگ جان، توں آپدے منہ تے نہ لوا لئیں۔ اچھا جی۔ آہ شیرو وی کھلا چھڈیا، دکھاواں؟ ساری لاہ لئی اے۔ شیرو! شیرو! اوہ سمبل دے مڈھ چ آ۔ شیرو، شیرو، شیرو۔ شیرو! ہیلو! شیرو! شیرو! ہیلو! کی کردا شیرو؟ تو، تو، تو۔ کھیڈ رہیا؟ ہیلو! ہن دیکھیا نے۔ آ جا شیرو، آ جا۔ اوہ تاں واقف ای نہیں بن رہیا، تاں ایہنوں میں چھڈدا نہیں۔ تے چل پھر لین دے 2 منٹ۔ پھری جاوے، میں کیہڑا ایہدے کول کوئی کم کرانا۔ اُراں ہن ایتھے آ نا۔ اچھا، ٹھیک۔ اوتھے نہیں۔ میں تاں اوں سدیا سی اوہنوں۔ اچھا، چلو کوئی نہیں۔ لے بھئی، ایتھے لا پہلاں اتے، اتے سرے تے۔ اچھا۔ ایہہ ایتھے اچی رہوے۔ چاچا، پہلاں ہیٹھاں لوا۔ میں اچی رہوگی، تھلے زمین نہ لگدی نا، زمین نہ ماڑی جیہی چکی جاوے، چنگا ای آ۔ آ کھالے دے ہیٹھوں چاہے بکریاں لنگھدیاں نیں۔ نہیں لنگھدیاں۔ کوئی کلا کلا کڈھدا۔ آہو۔ شاباش، گھٹ کے دئیں، گھٹ کے، گھٹ کے۔ ایتھے، ویری گڈ، دے مروڑی۔ چل، کم تر پیا لگ۔ تر گیا، تر گیا، انشاءاللہ۔ لے ہن اتوں وی ہو گیا۔ میں اک بہو آئی نا کسے گھر، کہ جی تہاڈے بکریاں دے نا کہ موت دی بو آندی۔ آہو۔ تے میرا نہیں دل کردا کم کرن نوں۔ دو چار دن بیٹھی ویہڑے چ، تے اوہ دماغ دے وچ اوہ رچ گئی۔ ہاں، چل، بنھ بھائی۔ بکریاں دی مشک۔ آہو۔ تے اوہنوں کتے سس نے کہیا بئی توں کوئی کم نہیں کردی، آکھے لے، ہجے میں کردی کچھ نہیں، بئی تہاڈی مشک تاں مارتی میں۔ آہو، سچی آ۔ بئی چار کو دن بڑے جھاڑو شاڑو دتے اوہنے۔ ہاں۔ پانی شانی ترونکے، جھاڑو جھوڑو دتے۔ ہاں۔ تے پنج چار دن جدوں رہ گئی، فیر اوہ مشک بکریاں دا جیہڑا سی، اوہ نال رل رل گیا۔ ہاں۔ فیر اوہنوں آنوں ہٹ گیا۔ کہندی، دیکھیا، سس نوں کہندی، ماں، میں اینی محنت کری آ، دیکھیا میں ہر شے دا بکریاں دا مشک مارتا۔ اوہنے کہیا، پت تیرا ای مر گیا، بکریاں دا کی مرنا سی؟ اوہنے کہیا، پت تیرا ای مر گیا، ہاں۔ بکریاں دا کی مرنا سی؟ تے اوہ گل کیتی میں مامے دی۔ ایہہ نہ بیٹھا ہوندا تے خبرے وچے رہ جاندا کم۔ آہو۔ آہو، ایہدے بیٹھے ای کم ہویا۔ ہاں، بیٹھے ای، بیٹھے ای۔ سیانے بندے دی کہ آ جا۔ حاضر نوں حجت کی۔ ہاں جی، ہاں جی۔ سیانا بیٹھا ہووے، بس ایہی بڑا آسرا ہوندا۔ بڑا، بڑا۔ آ جا، اُراں نوں آ جا۔ تاں لے گیا۔ اک منٹ، اک منٹ۔ آہ کھچ لین دے، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ اک منٹ۔ کھو جا۔ آہ جگہ نیویں آ نا۔ جالی نوں لیول تے رہن۔ ہاں، جالی۔ آہو، چلو ایہنوں جالی نہ خراب، اوہدا کھچ لیندے آں۔ توں پچھوں نا اوہدے حساب چ رکھ، نیویں کر ایتھوں ہور۔ عامر، نیویں کر نا، نیویں کر تھوڑی جیہی، نیویں کر۔ کر نیویں ہور تھوڑی ایتھے، ہاں۔ چاچا۔ چل ایتھے بنھ۔ ایتھے چاچا وٹ پیندا اے۔ ہاں۔ اوہنوں اچی رہن دے، بندوبست کر لاں گے، ایتھے مٹی لا داں گے۔ پر اوہنوں اپنے لیول چ لیا۔ نہیں، لیول ایتھے ٹھیک آ اینا۔ نہیں نا، پچھاں۔ ایتھے ٹھیک۔ ایتھے بس ایہو ای کہنا، بس ایتھے ٹھیک آ، بنھو ایہنوں۔ ہن ٹھیک اے؟ ہاں، ٹھیک آ، بنھو، بنھو ایتھے ایہنوں۔ آہ ویکھ، ہیگی تار لمی۔ اچھا، لمی ہے۔ واہ بھئی واہ، بھئی واہ۔ ایدھروں بائی جی پھڑیو جی۔ او راہ ہن میں کل گڈیا جاندا اک ادھا کوئی ایتھے۔ گڈ لاں گے کل لیا کے۔ روکن واسطے نا چاچا۔ او ہاں جی، کل ای لگنے آ جی۔ اوہ وی گڈ لاں۔ ہن ایہنوں بنھ لین دے، فیر ایہنوں میں طریقہ دسوں گا، ایتھے رکنی نہیں ایہہ۔ توں اک واری اڈا لا، فیر میں تینوں طریقہ دسدا۔ ٹھیک ہے جی۔ اچھا۔ ٹھیک۔ چلو، ادھروں تے اک تار تے بنھ۔ اتے وی بنھ لا، اتے وی بنھ لا کھچ کے۔ اتے وی بنھ دے ہن دو تن۔ ٹائٹ ہوئی کھڑی آ ہن اتوں تھلیوں جالی ساری، ٹھیک آ، ایتھے بنھی جا توں تاں اوہدا فیر باہر نوں آئیں۔ تینوں روکن دا طریقہ میں بعد چ دسوں گا۔ اچھا جی۔ بن گیا اللہ کیتے باڑا۔ ہاں، باڑا ہور اللہ نے بنا۔ انشاءاللہ، اللہ دے حکم نال بن گیا کہ۔ ہاں۔ محنت تاں ہو گئی، پر ایہہ وی تھاں بن گئی سکون۔ بکریاں جیہڑیاں نا، بکریاں واسطے جگہ ہی اہم چیز آ۔ ہاں۔ ہے۔ جگہ ایہناں واسطے کھلی تے خشک، ایہی اہم چیز آ۔ ایہہ خوراک نالوں وی بہتر آ۔ ہاں، ایہہ گل مامے نے صحیح کری آ جی۔ اگلے دن اک تھاں تے اسیں گئے، ایداں بکریاں دا بندہ بڑا کاریگر سی، تے اوہ کہندا وی مینوں کسے نے سدیا وی بکرے نا پٹھے نہیں کھا رہے، وی چارو نہیں ہے۔ بتھیرا کچھ پانا، گاں دے چھولے چھولے تے کھاندے نہیں۔ اوہ منڈا کہندا میں جا کے نا، منڈا بڑا کاریگر آ، ندیم آ اوہدا ناں۔ اوہ کہندا وی اوہنوں جا کے دسیا وی بکرے تیرے سکون چ نہیں ہے۔ سکون چ نہیں۔ ایہناں نوں، ایہناں دے دماغ نوں سکون ہی نہیں۔ جگہ دی وجہ توں۔ تے توں ایہناں دی تھاں سوہنی نہیں بنائی۔ ایہہ دماغ نوں سکون ہوؤگا، بکرے آپے کھان گے۔ اوہ کہندا وی ہن کی کراں؟ اوہنوں کہیا وی چار ریڑھیاں پل دیاں لے کے آ۔ اوہ پل ہیٹھاں وچھائی نا، تے بکرے مارن لیٹے، راضی ہوئے۔ اوہ چارو ہو گئے، پٹھے کھان لگ گئے۔ بابا، تھاں گل ٹھیک آ مامے دی، وی خوراک دا کسے ٹائم وادھا گھاٹا ہو جائے، پر جیہڑی تھاں آ نا، ایہہ صحت آ۔ ایہہ ضروری آ۔ ہن اس توں وادھو کم ہو سکدا جیہڑا میں کیتا؟ بڑا ودھیا ہویا۔ ہاں، جامن دے ہیٹھ نالے پتے کھان۔ چھاں وی۔ ہاں، اتوں جامناں ہن پک کے ڈگنیاں، اوہ وی کھان گیاں، راضی رہن گیاں۔ بابا عبدالحق وی ساڈے کول بیٹھا، ایدھر ہتھ لا دے کیمرے چ۔ چل، بڑی مہربانی۔ توں مامے نوں لبھدا لبھدا ایہنوں آیا؟ ہاں جی۔ اچھا۔ ہن اوہ چھٹی دے مینوں۔ اچھا۔ تے میں جا کے پچھے وی کوئی کرنا، بکریاں دیکھنیاں۔ چلو توں، ہاں سچ، بکریاں مامے نے وی رکھیاں ہوئیاں۔ اج توں سانوں بڑا ٹائم دیا، تیری مہربانی۔ تے چلو رب خیر سکھ رکھے، فیر اوتھے اکٹھے ہونے آں کسے ٹائم۔ ٹھیک ہے۔ چلو توں کر لے اپنا جا۔ السلام علیکم۔ سیانے کہندے وی بندہ تریا ہووے نا، پہنچ ہی جاندا۔ دیہاڑی تاں لگ گئی، شاماں ہو گئیاں، پر رب خیر سکھ رکھے، سرے لگ گئے۔ آہ بوہا لایا، ایتھوں وڑن نوں تھاں بنائی آ تے ایداں جالی آ چارے پاسے نوں۔ تے چاہے تسیں نا ایہہ اک پاسے نوں ہو کے سارا دکھا دیو۔ وچ بوٹے آ گئے سی امروداں دے، اوہ پٹے آ، اوہ لا رہے منڈے بیٹھے بوٹے امروداں دے۔ تے ایداں ہن تھاں اوس ٹائم تاں لگ رہی سی سوڑی، ہن تاں کھلی تھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے آ بھئی۔ کی حال آ؟ ٹھیک آ۔ ایدھر آئے جی، راجہ صاحب آ جی، ایہناں نوں دیکھ کے خوشی ہوندی آ وی کوئی خوشی دی خبر آئی آ۔ بالکل جی، خوشی۔ عمر دراز آ ساڈا بھرا جی، ساڈے پنڈ دا جی۔ ہاں جی، کی خبراں؟ ایہہ جی چاچا شوکت مغل نہیں؟ ہاں جی۔ اوہدی بیٹی دی شادی ہے، اوہدی گنڈھ لے کے آئے۔ بسم اللہ۔ او واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ لو جی۔ لو جی، گنڈھ آ گئی۔ ہاں جی، شادی دی گنڈھ آ گئی جی۔ ہاں، بابا شونکی نہیں اپنا جھوکا لاندا؟ ہاں جی، ہاں۔ اوہدی دھی دا ویاہ، ساڈی دھی دا ویاہ۔ ہاں جی، ہاں جی۔ اسیں آواں گے جی۔ انشاءاللہ۔ جیوندے وسدے رہو۔ لو جی، چاچا بوٹا کھا چھوہارا۔ بسم اللہ۔ چھوہارے کھاؤ تے جان بناؤ۔ تسیں کم کریا نا۔ ہاں جی، ہاں جی۔ جیوندے وسدے رہو جی۔ بڑی مہربانی جی۔ تے بیٹھو، چاہ پی کے جانی۔ تسیں بیٹھو، اسیں صرف تھوڑا جیہا دکھا دئیے۔ ہاں، کم کر لئیے ماڑا جیہا۔ آ چھوہارے لے، میں اپنا۔ آ جا، آپاں دکھانے آں، باڑا دکھانے آں اسیں، توں وی دیکھ لے۔ ایتھوں وڑو جی، آہ بوہا۔ آہ بوہے تھانی وڑو جی۔ ہاں جی، آ جاؤ، ایتھوں وڑ کے۔ تے ایداں جیہڑا کوئی نقص آ نا وچوں۔ ہاں۔ ایہہ کوئی نہیں، سویرے نکل جوگا، بکریاں نے کھا لینے آ اتوں پتے پُتے سارے۔ ایہہ میں کہاڑی نال وڈھ ہاں، کہاڑی نال سویرے صاف کر دیاں گے۔ اوہ ڈھڈ چ لگدی کھنگی شُنگی کوئی۔ کھنگیاں صاف کراں گے، کوئی ایسی تھاں دیکھاں گے۔ وی جیہڑی اوہ بکریاں واسطے خطرناک نہ ہووے۔ ہاں جی، ہاں جی۔ کسوتی تھاں نہ ہووے۔ ہاں۔ اسیں برابر کراں گے۔ ہاں جی۔ سوہنا کر کے بناواں گے۔ ہجے تاں وچ گھاہ گھوہ آ، اوہ وی آپے چر چُر جانا بکریاں نے۔ چر لینا بکریاں نے۔ گھاہ وی چر لینا۔ ہاں جی۔ تے آہ جیہڑے نا مڈھیاں وچ دو کو پٹنیاں پینیاں، آہ کہاڑی نال وڈھ دیاں گے۔ ہاں جی۔ باقی صاف آ، اللہ خیر۔ تے وچ امروداں دے بوٹے سی، اوہ اسیں پٹ لئے وی چلو فیر کتے کم آ جان گے۔ ہاں جی۔ بوٹا جی کتے وی دکھ جے نا مینوں نکا جیہا وی، تے اوہ میری جان تے بن جاندی۔ ہن تسیں ایدھر نوں دکھائیو، اوہ لسوڑی کھلوتی اے۔ ہاں جی۔ اوہ لسوڑی دا بوٹا۔ بانہہ تانہہ کھڑی کر دیو۔ آ گئی؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، آہ لسوڑی آ، تندرست کھڑی اے۔ ہاں۔ تاں ایہہ پٹ کے میں اوتھے لاؤں گا۔ ہاں۔ بنے بُنے تے۔ کیا بات آ جی۔ آہ اک دا بوٹا، ایہہ وی بکریاں نے کھا کھو جانا۔ چاچا؟ نئیں، وچ جیہڑا گھاہ آ گیا نا، ہاں، ہاں۔ اوہ تاں بکریاں نے کھا کے عین صاف کر دینا۔ صاف کر دینا۔ ہاں۔ تے آہو۔ ہاں، لا دیاں گے۔ دو ٹپے لا داں گے۔ ایہہ ایڈا کوئی جھوٹا نئیں ماردیاں بکریاں۔ نئیں، کوئی نئیں۔ ایڈا زور نئیں ماردیاں۔ ہاں، اوہ تاں بند کر داں گے۔ اوہ ہو جو بند، اوہدا کوئی نئیں رولا۔ اوہ جتھوں پتا لگدا نا وی راہ بند آ، بکری فیر سکون نال ایڈا نئیں کردی۔ ہاں جی۔ تے چاچے بوٹے نے بڑی ہمت کیتی جی، رل مل کے اللہ نے کریا وی کم ہو گیا۔ تے جے ایتھوں نا، کیوں انجم؟ ہاں جی۔ تھوڑی جیہی آہ جالی، ہاں جی، نپ دئیے ٹاہلی دے نالوں، تھلے کر دئیے نا، تے راہ بند ہو جانا۔ کر دیندے آں جی۔ مٹی دی وی لوڑ نئیں۔ چلو، ایہہ وی کر داں گے۔ ہاں۔ امر، امر پانی پی رہیا جی۔ ہاں جی۔ بڑی ہمت کری آ امر نے جی۔ جیوندا وسدا۔ لے ہن بکریاں نا سویرے ایتھے چھڈ کے، ہاں، تے تہانوں دکھاواں گے۔ آہ پتے پُتے وی چگدے رہن گیاں، گانہہ جامناں دا موسم آنا۔ تے نالے چھاں، نگھی ہوا کھلی۔ ہائے ہائے، کیا بات اے۔ ہاں، نگھی چھاں۔ نگھی چھاں۔ تے بور آیا ہے، رب خیر سکھ رکھے، جامناں وی بکریاں کھان گیاں۔ کیا بات اے۔ آہ گل جی۔ ہاں۔ تہانوں میں کہیا سی نا بئی کوئی کم جیہڑا کردا نا، منافعے تک جان واسطے ٹائم لگدا، محنت ہوندی اے، بڑی کھیچل ہوندی اے تے اوتھے تک پہنچدے آں۔ اسیں دیکھیا وی بکریاں دا جنا کو اسیں کھوانے آں نا، ہاں جی، اونا کو اتلے کوٹھے چ اوہدا لہو گھٹ جاندا، سڑ جاندا، وی اوہ حبس بنیا ہوندا، پکی تھاں۔ تے دوپہرا جدوں ایتھے کٹن گیاں، بکریاں دی صحت بن جوگی۔ صحت بن جوگی۔ بس ایہی سنیہا اج دینا سیگا۔ اج شاماں ہو گئیاں، بکریاں ہن ایس ٹائم دیکھ رہے آ تسیں واڑے دے وچ اپنا کھا پی رہیاں۔ ہاں جی۔ تے کل دوپہر نوں ایتھے چھڈ کے تہانوں دکھا داں گے۔ تے کل نوں فیر رب خیر سکھ رکھے ملدے آں۔ ہن بانگاں the time ہو گیا شاماں دا، دیہاڑی سانوں ایتھے ای لے گئی۔ دیہاڑی چنگا بھلا کم سیگا، ہاں۔ سارے بانس لائے آ، جالی بنھی، کم بڑا سیگا نا، تاں شام ہو گئی۔ چاچا بوٹے نوں جیہڑے پاسے وی لائیے نا، کاریگری آ۔ آہ جالی ایداں ایہنے کاریگری کیتی آ وی روح راضی ہو گیا۔ نئیں نئیں، انشاءاللہ جالی فرسٹ کلاس وج گئی آ۔ رب صحت تندرستی دیوے چاچا تینوں وی۔ بڑی مہربانی جی، دعاواں چ یاد رکھیو، جتھے رہو سکھی رہو، رب تہانوں تندرستی دیوے۔ بڑی مہربانی، دب لو بٹن۔